اللہ رب العزت نے قرآن مجید قرآن رشید دے پارہ نمبر 6 اور سورہ المائدہ کے اندر ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والو اللہ دے کولوں ڈرو، اے ایمان والو اللہ دے کولوں ڈرو، وابتغوا الیہ الوسیلہ، اور اللہ دا قرب حاصل کرن واسطے اللہ دا محبت اور اللہ دی الفت، اللہ دے قریب ہون واسطے وسیلہ تلاش کرو۔ پھر فرمایا وجاہدوا فی سبیلہ، اور اللہ دے رستے دے اندر کوشش کرو، محنت کرو، لعلکم تفلحون، یہ محنت اس ارادے نال کرو تاکہ تساں کامیاب ہو جاؤ۔ کی فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والو اللہ دے کولوں ڈرو، اللہ دے کولوں ڈرو۔ اس ڈر دے حوالے نال اللہ تعالیٰ نے قرآن مجید دی سورہ اعراف دے اندر ایک مقام تے ارشاد فرمایا 9واں پارہ، فرمایا جڑے میرے کولوں ڈردے نے پھر میں انہاں نوں انعام کی دینا۔ جڑے ڈر جاندے نے، جڑے خوف کھاندے نے، ہر کم میرے ڈر اور خوف دی وجہ تو کردے نے، عبادت کردے نے تو میرے خوف دی وجہ تو، نماز روزہ حج زکوٰۃ ادا کردے نے تو میرے خوف دے اندر، فرمایا دنیاوی کماں دے اندر ایک دوسرے دا حیا کردے نے، ایک دوسرے دی عزت احترام کردے نے مسلمان ہون دے ناطے میرے خوف دی وجہ تو، فرمایا جو میرے تو ڈر جاندے نے میں رب انہاں تے انعام کی کرنا۔ اللہ قرآن وچ ارشاد فرماتا ہے، اللہ تعالیٰ نے سورہ الاعراف 9ویں پارے دے اندر ارشاد فرمایا، آیا کریمہ نمبر 96 دے اندر اللہ فرماندا ہے وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقَوْا، اللہ فرماندا ہے وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ، او بس اگر بستی والے آمنوا ایمان لیاندے، واتقوا فرمایا میرے کولوں ڈر دے، لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ۔ اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے اے بستیاں والے، اے پنڈاں والے، شہراں والے اگر میرے کولوں ڈر دے، میرا خوف کھاندے، میرے کولوں ڈر کے کسے دوسرے دا حق غصب نہ کر دے، کسے دوسرے دی عزت مجروح نہ کر دے، فرمایا میرے کولوں ڈر کے ملاوٹ نہ کر دے بلکہ ہر ویلے میرے کولوں ڈر کے کم کر دے، اللہ فرماندا ہے لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ، اللہ فرماندا ہے ضرور اساں انہاں تے زمین انہاں تے اوپر آسماناں تو برکتاں نازل کر دے، والارض فرمایا تے زمین نو بھی کھول دین دے کہ زمین دے وچوں بھی برکتاں لٹ دے۔ اللہ فرماندا ہے جے اہل زمین بستیاں والے، پنڈاں والے، شہراں والے، مکاناں والے میرے کولوں ڈر دے تو فرمایا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ، اللہ فرماندا ہے میں آسمانہ تو رحمتاں انہاں تے برساندا، انہاں تے برکت برساندا، والارض، اور اللہ فرماندا ہے زمین دے وچوں بھی انہاں واسطے برکتاں کھول دیندا۔ اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے میں انہاں نوں سمجھاندا رہنا، میرا قرآن بھی پڑھدے نے، قرآن بھی سندے رہندے نے، قرآن بھی پڑھدے نے، قرآن بھی سندے رہندے نے، قرآن بھی پڑھدے نے، صبح و شام قرآن دی تلاوت گھراں دے اندر بھی ہوندی ہے، مسجد دے اندر بھی نماز فجر تو بعد قرآن پڑھیا جاندا ہے، گھراں دے اندر بھی ماواں بہناں بیٹیاں بزرگ بچیاں قرآن دی کھول کے تلاوت کردیاں نے۔ اللہ فرماندا ہے میں انہاں نوں بڑا ہی سمجھایا، میں انہاں نوں سمجھاندا
رہنا وا وَلَٰكِن كَذَّبُوا مگر انہاں نے جھٹلایا جدوں انہاں نے جھٹلایا قرآن نو بھی جھٹلایا مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے فرمان نو بھی جھٹلایا اللہ فرماندا ہے فَأَخَذْنَاهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ اللہ فرماندا ہے پھر انہاں تے جدوں اوکھا ویلا آندا ہے پریشان ہوندے نے یا اللہ اوکھا ویلا کیوں آ گیا یاد رکھنا اوکھا ویلا بھی دو قسم دا ہے ایک ہے اللہ والوں امتحان دانا ایک ہے اللہ والوں پکڑ دا آ جانا یعنی اللہ والوں پکڑیا جانا دونوں الگ الگ چیزاں نے جدوں اللہ والوں امتحان آوے دعا کرنی چاہیے اللہ کامیاب کرے جدوں اللہ والوں پکڑ آ جاوے دعا کرنی چاہیے اللہ پکڑ دے کولوں محفوظ فرمائے اللہ فرماندا ہے جدوں گھراں دے اندر تنگیاں آندیاں نے پریشانیاں آندیاں نے بندہ ذہنی تے قلبی سکون تباہ کو برباد کر بیٹھدا ہے پھر سوچدا ہے میرے نال کی ہویا اللہ فرماندا ہے میرا قرآن بول بول کے اعلان کر رہے وَلَٰكِن كَذَّبُوا تسی نہ قرآن نو منیا نہ میرے مصطفیٰ دے فرمان نو منیا تساں قرآن نو بھی جھٹلایا مصطفیٰ دے فرمان نو بھی جھٹلایا فرمایا فَأَخَذْنَاهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ اللہ فرماندا ہے جدو تسی قرآن نو جھٹلایا جدو محبوب علیہ السلام دے فرمان نو جھٹلایا میں تے بڑا سمجھایا اللہ کہندے تانوں اے میرے محبوب دے غلاموں قرآن دے وچ جگہ جگہ تے تانوں سمجھایا اے کم نہ کرو اے کم نہ کرو اینج کرو لیکن تساں پھر بھی قرآن نو جھٹلایا فرمایا فَأَخَذْنَاهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ تے اساں تواڈے اس پیڑے کام تے جڑا تسی ساڈی گل نہیں مننی اللہ فرماندا اساں تانوں گرفتار کر لیا ہے اساں تانوں پکڑ لیا ہے تسی میری پکڑ دے اندر آ چکے کس گل دی بنا تے کہ تساں نہ میری مننی نہ میرے محبوب آخر الزمان صلی اللہ علیہ وسلم دی گل مننی اللہ اکبر ایک اور مقام تے جڑے اللہ دے کولوں ڈردے نے اللہ تعالیٰ فرماندا ہے انہاں دے واسطے انعام کیے جڑے مالک دے کولوں ڈر جاندے نے اللہ فرماندا ہے انہاں واسطے انعام کیے سورہ الزمر 23واں پارہ بولیے سبحان اللہ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا لیکن الذین اتقوا ربهم لهم غرف من فوقها غرف مبینہ اللہ فرماندا ہے لیکن الذین اتقوا ربهم فرمایا او لوگ جڑے اللہ دے کولوں ڈر جاندے نے اللہ دے کولوں خوف کھاندے نے ڈردے نے ڈر کے کسی نال زیادتی نہیں کرتے کسی نو مندا نہیں بولدے ماواں بہناں بیٹیاں دا حیا کردے نے اپنے تو کمزوراں دی عزت کردے نے بوڑھیاں دا حیا کردے نے بچیاں تے شفقت کردے نے اہل علم دی قدر کردے نے اللہ فرماندے جڑے رب دے کولوں ڈر جاندے نے انہاں نو انعام کی دینا اللہ تعالیٰ نے ارشاد فرمایا لَهُمْ غُرَفٌ مِّن فَوْقِهَا غُرَفٌ مُّبَيِّنَةٌ میرا رب فرماندا ہے جنت دے اندر بالا خانے انہاں نو دینا بالا خانیاں دے اوپر بھی بالا خانے کی مطلب ایک منزل بھی ہے پھر او دے اوپر بھی منزلاں نے اللہ فرماندا ہے اے منزلاں والے محل کنا واسطے نے فرمایا جڑے دنیا تے رب دے کولوں ڈر جاندے نے اللہ انہاں نو ایک منزل والا نہیں کئی منزلاں والا محل عطا فرماندا ہے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی کریم علیہ الصلوۃ والتسلیم نے ارشاد فرمایا جنت دے اندر مختلف مرتبے ہون گے اہل جنت دے تے بعض جنتی نا اوپر ویکھن گے کہناں نو جنہاں دے مرتبے اچے ہون گے جنہاں نو اللہ منزلاں دے گا بے کوئی کسے دا محل اچا ہوئے پہلا فلور پھر سیکنڈ فلور پھر تھرڈ فلور یعنی پہلی منزل پھر دوسری منزل پھر تیسری منزل پھر چوتھی منزل اور چوتھی منزل تے بیٹھا ہوئے تے اس طرح سے نہیں دیکھ سکتے انہوں ویکھن واسطے سانو اپنا سر اٹھانا پئے گا نظر اوپر کرنی پئے گی ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے حضور علیہ السلام نے فرمایا اے
مرتبے ہونگے جنت والیاں دیاں منزلاں ہونگیاں تے جڑے تھلے ہونگے نا جنتی او اوپر والیاں نو ویکھن گے انج ویکھن گے جویں مشرق یا مغرب دے اندر کوئی ستارہ ویکھیا جاندا ہے. ستارہ ویکھن واسطے اے سر چکنا پیندا ہے نا, اکھاں اوپر کرنیاں پیندیاں نے. فرمایا انج ویکھن گے جویں آسماناں تے مشرق یا مغرب دے اندر ستارہ دیکھیا جاندا ہے. حضور علیہ السلام دے صحابہ نے عرض کیتی یا رسول اللہ اے منزلاں تے اونچیاں نبیاں دیاں ہونگیاں نا, اعلیٰ منزلاں تے او منزلاں تو نبیاں دی ہونگے. فرمایا جڑے اللہ تے ایمان لے آئے تے اللہ دے کولوں ڈر گئے او بھی انہاں منزلاں تے پہنچ سکدے نے. اللہ دے اتے ایمان لے کے اور اللہ دے کولوں ڈر گئے او بھی انہاں منزلاں تے. اللہ کریم نے بھی اسے گل دا ذکر فرمایا ہے. فرمایا لاکن الذین اتقوا ربہم, جڑے اپنے رب دے کولوں ڈرے, غرف من فوقہا, انہاں واسطے بالا خانے نے, غرف مبینہ, تے بالا خانے دے اوپر بالا خانے یعنی مکان دے اوپر محل دے اوپر محل ہے. یا اللہ ہور کی ہے تیرے کولو ڈرن والیاں واسطے؟ میرا اللہ ارشاد فرمائندا ہے تجری من تحتها الانہار, اونا محلہ او محل بالکل سادہ نہیں بلکہ فرمایا محلہ دے تھلے نہراں بھی بہ رہیاں نے. نہراں یا اللہ کیڑیاں نے جڑیاں ساڈے پاکستان دے اندر نے کچیاں تے پکیاں؟ فرمایا نہیں بلکہ نہراں نے دودھ دیاں بھی نہراں ہون گیاں تے شہد نالوں مٹھے پانی دیاں بھی نہراں ہون گیاں. کینا واسطے؟ جڑے اللہ دے کولوں اللہ دے خوف دے اندر زندگی گزاری. ایک اور مقام تے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ, فرمایا جنہاں نے زمیندارا کیتا اللہ دے خوف دے اندر, بزنس کیتا, کاروبار کیتا, تجارت کیتی رب دے خوف دے اندر, دکان تے بیٹھے ناپ تول دے اندر کمی بیشی نہ کیتی, کس وجہ تو کہ اللہ دا ڈرے, پھل بیچیا تے اللہ دے خوف دے اندر, بھئی دنیا دا جیڑا بھی کم کیتا ملازمت اختیار کیتی اللہ دے خوف دے نال, پھر ملازمت کیتی, کرپشن نہیں کیتی بلکہ لوگاں دی خدمت کیتی, لوگاں دی فلاح و بہبود واسطے کم کیتا. اللہ ارشاد فرماندا ہے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ, فرمایا دوسرے واسطے نماز پڑھن والے واسطے ایک جنت, روزہ رکھن والے واسطے ایک جنت, حج کرن والے واسطے ایک جنت. فرمایا جیڑا میرے کولوں ڈر جاندا ہے جنتان, جدوں دنیا تو ٹرے گا مر جائے گا قبر وچ پہنچے گا قیامت آئے گی, اللہ فرماندا ہے او میرے کول ڈر کے زندگی گزارن والیا تیرے واسطے ایک جنت نہیں بلکہ مقام ربہ جنتان, اللہ نے تینوں دو جنتاں عطا فرمائیاں نے. سبحان اللہ العظیم و بحمدہ, دو جنتاں. کتنی ہیں جی؟ بھئی دنیا تے میری خواہش ہے کھلا مکان ہوئے, گراسی پلاٹ ہوئے اور باغیچہ ہوئے تے رہن دا مزہ آندا ہے نا, بولیے. تے او جنت جتھے منزلاں بھی دو, تھلے نہراں بہ رہیاں نے, باغات بھی نے, پھر نہراں بھی عام نہیں, دودھ دیاں اور شہد دیاں نہراں ہیں. اور میرا رب فرماندا ہے میرے کو ڈرن والے تو آ تے صحیح, تینوں ایک محل نہیں دو محل بھی دیاں گا تھلے اتے, تنالے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ, تو جنت دے اندر پہنچ تو صحیح, مر کے قبر دے اندر پہنچ, میں محمد رب دو جنتاں عطا فرماواں گا. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے زمانے دے اندر بڑا طویل واقعہ لیکن میں مختصر کرنا. ایک نوجوان اللہ دے خوف دی وجہ تو فوت ہو گیا. واقعہ پیچھے طویل ہے لیکن اختصار وقت دی وجہ تو میں شارٹ کر رہا. صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین حضرت امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ چادر ہوئے, کہنے لگے اے امیر المومنین اساں راتی ایک سچا واقعہ ویکھیا ہے, ایک نوجوان رب دے خوف دی وجہ تو دنیا تو چلا گیا.
حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے تساں مینوں دسیا کیوں نہیں اودے جنازے 'چ میں شرکت کردا، اس دی تدفین میں شرکت کردا؟ پر میں ہن انج کرو چلو مینوں اس نوجوان دی قبر تے لے چلو۔ حضرت امیر المؤمنین اس نوجوان دی قبر تے پہنچے، قبر تے جا کے کیا السلام علیک یا اہل القبر، اے قبر والے تیرے تے سلامتی ہوے۔ جواب آیا وعلیکم السلام یا امیر المؤمنین۔ حضرت عمر نے قبر اہل قبر نو سوال کیتا، اے قبر والے اساں قرآن دے وچ پڑھے اللہ فرماندا ہے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتان، جیڑا بندہ دنیا تو اس حالت دے اندر فوت ہویا کہ اللہ دا خوف رکھیا، ڈر رکھیا، اللہ فرماندا ہے میں 2 جنتاں عطا کراں گا۔ اے صاحب قبر کیا تو رب دے وعدے نو سچ پایا؟ جواب آیا اے امیر المؤمنین جس طرح میرے رب نے قرآن وچ وعدہ کیتا ہے او میرے کول ڈر کے آن والیا 2 جنتاں عطا کراں گا۔ میں قبر دے اندر جدوں پہنچا میرے رب نے واقعی وعدے نو سچ فرما دیتا ہے۔ ذرا توجہ کرنا، میرے رب نے وعدہ واقعی بھئی ہو سکتے ہیں میں وعدے تو پھر جاواں تساں پھر جاؤ، بھئی کوئی بڑے تو بڑا مفکر اسلام پھر جائے، کوئی سیاست دان پھر جائے، وہ تو پھر دے ہی نہیں نا، لیکن اللہ فرماندا ہے میرا وعدہ ہے۔ یہ وعدہ کس دا ہے؟ اللہ تعالیٰ فرماندا ہے تجری من تحتها الانہار، جنت بھی ایسی، منزلاں بھی ایسیاں، بالا خانے بھی ایسے جدے تھلے نہراں بہ رہیاں ہونگیاں۔ پھر ارشاد فرمایا او میرے محبوب دی امت کتے پریشان نہ ہونا کہ ایڈا وڈا رب نے اعلان کیتا ہے، پتہ نہیں پورا بھی ہوئے گا کہ نہیں۔ اللہ نے سورہ الزمر 23ویں پارے دے اندر ارشاد فرمایا وعد اللہ، فرمایا کسے دنیا دار دا وعدہ نہیں، کسے جناب والا، کسے سیاست دان دا وعدہ نہیں، کسے مفکر دا وعدہ نہیں، بلکہ وعد اللہ، اے وعدہ اللہ دا ہے۔ اللہ فرماندا ہے لا یخلف اللہ المیعاد، اللہ فرماندا ہے میں اپنے وعدے دی خلاف ورزی کردا، میں جو کہہ دیتا ہے کہ جنت دے اندر 2 منزلاں والے محل ملے گا، نہراں بھی ہونگیاں تھلے، فرمایا وعد اللہ، اے میرا وعدہ ہے لا یخلف اللہ المیعاد، تے میں رب دا وعدہ جھوٹا نہیں ہوندا، میرے رب دا وعدہ سچا ہی ہوندا ہے، میں اپنے وعدے دی خلاف ورزی کردا۔ اللہ اکبر۔ ایک اور مقام تے پھر اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، اچھا اے سن دنیا دے اندر نعمتاں، جدوں اللہ دے کولوں ڈرن والے، اللہ دے کول خوف نال زندگی گزارن والے دنیا تو ٹر جان گے، قبر دے اندر پہنچن گے، اوتھے کی منظر ہوئے گا؟ اللہ نے اس منظر نو بھی اپنے قرآن وچ بیان فرمایا ہے۔ بولیے سبحان اللہ، قرآن سن کے تو سبحان اللہ بولیا کرو۔ اللہ تعالیٰ نے سورہ الزمر آیا کریمہ نمبر 73-24 پارے دے اندر پھر ارشاد فرمایا وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا، میرا اللہ ارشاد فرماندا ہے جنہاں نے زندگی انج گزاری کہ رب دے کولوں ڈردے رہے، اللہ دے کولوں ڈردے رہے، اللہ دا خوف کھاندے رہے، جھوٹ نہیں بولیا اس واسطے کہ رب دا ڈر ہے، سچ بولیا اس واسطے کہ رب دا ڈر ہے، ناپ تول دے اندر کمی نہیں کیتی کہ رب دا ڈر ہے، کسے تے ظلم زیادتی نہیں کیتی کہ رب دا ڈر ہے۔ فرمایا ہر معاملے دے اندر میرے کولوں ڈردے رہے، جدوں دنیا تو جان گے فرمایا رب إِلَى الْجَنَّةِ زُمَرًا، فرمایا اونا دیاں سواریاں اگے پیچھے جنت دے اندر جان گیاں، اونا دیاں سواریاں اگے پیچھے ہون گیاں، اور روٹ کی ہوئے گا؟ آئے ہائے ہائے إِلَى الْجَنَّةِ زُمَرًا، روٹ کیڑا ہونا ہے جی؟ گڑیاں دے روٹ ہوندے نے نا، اے فلان سائٹ تے جانی ہے، روٹ پرمٹ بنے ہوندے ہیں، اے فلان سائٹ تے
خلاف ورزی نہیں کرنی ورنہ چلان کر دیتا جائے گا. اللہ فرماندا ہے یہ جڑیاں سواریاں ہون گیاں نا اللہ دے کولوں ڈرن والیاں دے کول جنہاں تے بیٹھے ہون گے فرمایا انہاں دا روٹ کدھر دا بنیا ہوئے گا جنت والا ہے. اللہ اکبر. اللہ تعالیٰ پھر ارشاد فرماتا ہے یا اللہ سواریاں تے بہ گئے وہ جڑی سڑک جنت نو جا رہی ہے سواریاں ادھر جا رہی ہیں ہن اگے کی ہوئے گا. اللہ فرماندا ہے پھر قرآن پڑھ قرآن وچ تے ہر چیز دا ہی بیان ہے نا تو پڑھیا ہوئے تے تاں ہی ہے نا. قرآن پڑھ کے تو دیکھو اللہ تعالیٰ نے تو ہر چیز دا بیان ارشاد فرما دیتا ہے. اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے حتی اذا جاؤہا توجہ ہے جناب دی توجہ میرے وال یہ کام میں انہوں نے کرنا ہے تساں توجہ میرے وال رکھنی ہے. اللہ فرماندا ہے حتی اذا جاؤہا فرمایا جدوں سواریاں پہنچن گیا نا جنت دے دروازے تے آئے ہے. سبحان اللہ سبحان اللہ. کیڑیاں سواریاں جنہاں تے خوف خدا رکھن والے بابا جی غلام مصطفیٰ صاحب جنہاں تے اللہ دے کولوں ڈرن والے بیٹھے ہون گے جنہاں دے کولوں خوف خدا رکھن والے بیٹھے ہون گے ہر کام کرن تو پہلے سوچتے ہون گے کہ تے رب تے ناراض نہیں ہو جائے گا ایک کام کیتے میرے رب نو ناراض نہ کر دے وے رب نو راضی کرن والے کم کردے ہون گے. فرمایا سواریاں تے بہ کے جدوں جنت دی سڑک تے ہون گے تے اگے جنت دا دروازہ آئے گا. اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے وَفُتِحَتْ أَبْوَابُهَا او میرے کول دنیا تے ڈرن والے ہو جدوں تہاڈیاں سواریاں اللہ فرماندا ہے جنتی روٹ تے ہون گیاں جنت دے دروازے تے پہنچن گیاں فرمایا کھڑکان دی لوڑ نہیں پوے گی. وَفُتِحَتْ أَبْوَابُهَا جنت دے دروازے تہاڈا کھلے ہوئے انتظار کر رہے ہون گے. او ڈرن والے ہو جنتی دروازے کھلے ہون گے تہاڈا انتظار کر رہے ہون گے. لیکن یاد رکھنا میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے غلامو جنت دے اندر سب تو پہلے میرے نبی نے داخل ہونا ہے صلی اللہ نبی کریم علیہ السلام نے جدو جنت دے دروازے تے پہنچنا دروازہ بند ہے. دروازہ ہن تسی حیران ہوو گے کہ ڈرن والے جڑے عام مومن نے انہاں واسطے تے کھلیا سی تے حضور جدو پہنچن گے تے بند کیوں ہوئے یہ دے وچ بھی عظمت مصطفیٰ ہے. سبحان اللہ. جنتی دروازہ بند حضور علیہ الصلوۃ والتسلیم دستک دین گے آواز آئے گی کون آقا کریم علیہ الصلوۃ والسلام فرمان گے ہاں محمد صلی اللہ علیہ وسلم اسی محمد صلی اللہ علیہ وسلم. دروازہ کھلے گا فرشتہ جنت دا در و غارز کرے گا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. دروازہ اس واسطے بند سی تے پوچھیا اس واسطے کیونکہ رب محمد دا مینوں آرڈر سی اگر میرے یار تو علاوہ کوئی بھی دستک دے وے دروازہ کھولنا ہی نہیں. جدوں میرا یار آوے محبوب آخر الزمان نبی آئے دروازہ دے وے کبے میں محمد صلی اللہ علیہ وسلم دروازہ کھول دینا تاکہ جنت جان والے سارے نو پتا چل جائے جنت بھی ملنی ہے تے حسنین کریمین دے نانا جان دے صدقے ملنی ہے. اعلی حضرت نے شاید سے مقام تے یا کیا ہوئے گا سب سے اولا رالبی سب سے بالا جنت دے اندر بھی پہلے میرے آقا نے داخل ہونے خلق سے اولیاء اور اولیاء سے رسول اور رسولوں سے اعلیٰ سب سے اولیاء. حضرات جدو جنتیاں جنت ول جانا ہے انشاءاللہ ایسا ہونا ہے کیونکہ اسی حضور دے سچے غلام اسی جنتی سواریاں تے بہنا ہے. جے ڈر جائیے رب دے کولوں تو انشاءاللہ اللہ نے جنت عطا کرنی. بھئی جدوں بندہ سفر تے جاوے سجنا دے نال ہووے تے کچھ نہ کچھ تے رستے دے اندر کردا ہے اسی دوسریاں گلاں نہیں کرنیاں اسی جنتی سواریاں تے سوار ہو کے بھی انج جلوس دی شکل دے اندر جدوں جانا ہے جدوں جس طرح 12 ربیع الاول شریف دا جلوس کڈیا جاندا ہے نکالیا جاندا ہے تے اسی چپ کر کے نہیں جاندے بلکہ پڑھ رہے ہونے ہیں سب سے اولا
اسی طرح جنت ول بھی اساں جلوس دی شکل دے اندر جدوں جنتیاں جانا ہے تے اوتھے بھی یہی کہنا ہے سب سے اولا رال بھی اپنے مولا. یا اللہ دروازہ کھلیا پھر کی ہوئے گا. یہ شان اللہ بیان کر رہے اپنے کو ڈرن والے دی آئے اپنے کو ڈرن والے دی شان میرا رب بیان کر رہے. خدا دا واسطہ جے کسی تے ظلم نہ کیتا کرو, کسی نال زیادتی نہ کیتی کرو, کسی دا حق غصب نہ کیتا کرو. خدا دی عزت دی قسم ہے نمازاں دی وجہ تو بھی کسی دا حق معاف نہیں ہونا. 10 15 20 حج کر لے, کسی تے زیادتی کیتی جنی دیر تک وہ جہدے نال زیادتی کیتی معاف نہیں کرے گا تینوں معافی نہیں ملنی. کسی دی برائی بیان کیتی کنڈ پیچھے او دے اوتے الزام تراشی کیتی بہتان لگایا, جنی دیر تک وہ معاف نہیں کرے گا اللہ دی عزت دی قسم ہے معافی نہیں ملنی. نمازاں دی قبولیت, حج دی قبولیت, روزے دی قبولیت مشروط ہے کہ اللہ دے بندیاں دی عزت کیتی جائے, اللہ دے بندیاں دی خدمت کیتی جائے. یا اللہ جنت دے دروازے تے پہنچ گئے, ہن اگے کی ہوئے گا؟ اللہ فرماندا ہے پھر قرآن پڑھ. سبحان اللہ. اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے فتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم. اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے جدوں میرے کول ڈرن والے جنتی روٹ تے چلدیاں جنتی دروازے تے پہنچن گے, جنت دے دروازے تے کھڑا فرشتہ کہے گا سلام علیکم, او جنتیو محبوب دے غلاموں تواڈے تے سلام ہوے. استقبال کرے گا جنتی فرشتہ, استقبال کرے گا جویں کوئی آندا ہے تے او دے اوتے پھل دیاں پتیاں سٹیاں جاندیاں نے اہلا و سہلا مرحبا کیا جاندا ہے. اس طرح جنتی فرشتہ محبوب دے غلاماں نو جنتی چوان والیاں نو کہے گا سلام علیکم طبتم. اوے رب دے کولوں ڈر کے زندگی گزارن والے او جنتیو آ جائے تواڈے تے سلام ہوے. ہائے ہائے تواڈے تے اسی واسطے سانوں بھی جدوں کو ملے تو کہنا چاہیے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اس نال محبت دے اندر اضافہ ہوندا ہے. اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے ہائے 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 فرشتہ کہے گا فادخلوها خالدین. فرشتہ کہے گا ٹر جاؤ ویندے کیو, جنت وچ جاؤ تے باہر نہیں آنا, سدا ہی ایتھے رہنا ہے. فادخلوها خالدین. او ڈرن والے رب دے کولوں ڈرن والے جنتی روڈ تے چلدیاں دروازے تے پہنچے, دروازے تے فرشتے نے آکھیا السلام علیکم. جدوں اندر آئے تے فرشتہ کہن لگا ایتھے ہی رہنا جے, رب دیاں نعمتاں دیاں موجاں کرو, جنتی کھانے بھی کھاؤ, سیر و تفریح بھی کرو تے اللہ دی نعمتاں دا شکر ادا کرو. ہن تسی جانا نہیں, سدا ہی ایتھے رہنا ہے. اللہ کریم محبوب علیہ الصلوۃ والتسلیم دے صدقے سانو ہمیشہ زندگی میرے سمیت سانو سب نو خوف دے اندر گزارن دی توفیق نصیب فرمائے. اللہ اپنے کولوں ڈرن دی توفیق نصیب فرمائے. ایک منٹ ایک سوال بھی ہے, میں پڑھ دینا. السلام علیکم ورحمۃ اللہ. قاری صاحب میں مزدور ہوں, محنت کر کے گزارا کرتا ہوں, ہر جمعہ آپ کے پیچھے پڑھتا ہوں, پچھلے 5-4 ماہ سے سکون ملتا ہے. گزارش ہے جب میرے والد کا وصال ہوا تو کھانا بنانے پر میرا بہت خرچہ ہوا جو قرضہ لے کر کیا اور ابھی تک نہیں دے سکا. میری 5 بیٹیاں بھی ہیں. میرے ساتھ جو ہوا آپ لوگوں کو سمجھائیں کہ جس کی فوتگی ہو اس پر بوجھ نہ بنا کرے بلکہ اپنے گھر کھا کر آیا کرے. آپ کی منت کرتا ہوں میرے جیسے غریب بچ جائیں. دوسرا کیا زیادہ پھل فروٹ لانا فرض ہے کیا؟ نہ لائیں تو برادری برا مناتی ہے. اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے. شاید جڑے ساتھی بیٹھے نے تساں 4-5 ماہ تو تشریف لے کے آ رہے ہو, میں تو کئی سال ہو گئے نے میں ریکویسٹ کر کے تھک گیا. کیوں جی گواہی دیندے ہو اس گل دی؟ میں ریکویسٹ نہیں کی تھی. میں تو عموماً اکثر کلخانیاں دے بھی عرض کرنا اور ہاتھ بن کے عرض کرنا کہ خدا دا واسطہ جے
انہاں چیزوں نو چھوڑ دیو. امیر تو کر لیندہ ہے, غریب پس جاندہ ہے. غریب کی ہوندہ ہے جی, پس جاندہ ہے. جس طرح ساڑھے بزرگ نے یا بھائی نے جو بھی نے جنہاں نے ریکویسٹ کی تھی اور گزارش کی تھی, اچھا انہوں نے اپنے واسطے نہیں کی تھی کہ میں نو ہن کوئی دیو جناب میں قرضہ اتارنا ہے, لیکن وہ کی کہہ رہے ہیں کہ دوسرے بچ جائیں, دوسرے بچ جائیں. اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے. تو انہوں یاد ہوئے گا میں تو اے بھی گزارش کی تھی کہ مسجد کے اندر پھل نہ لے کے آؤ, صرف کھجور لے کے آؤ. یاد ہے اس نے دو حکمت سن اس کے اندر. ایک تو جدو پھل اسی لے کے آنے ہیں تو چھلکے سارے مسجد دے صحن دے اندر بازار دے اندر کھان والے کھا کے ٹر جاندے نے. بابا جی رفیق ضعیف العمر نے, کمزوری دی حالت دے اندر, وہ بیچارے سارا دن جھاڑو دیندے رہندے نے. رزق دی بے ادبی, چنے نہ لے کے آؤ نیچے گردے نے بے ادبی ہوندی, کھجور لے کے آؤ. دو فائدے, غریب بھی بچ جائے گا تے کھلان دا ثواب, کیونکہ کھجور کھلانا بھی سنت ہے کھانا بھی سنت ہے. حضور علیہ السلام دی ایک سنت بھی زندہ ہو جائے گی. اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے.